استاد الشورا سرگودے تو تشریف لایا تاڑیاں نال استقبال کرنا ہے جناب غلام محمد در صاحب، جناب غلام محمد در صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عبادت دے طور تے اور مسلمان ہو کے سننا ہے انشاءاللہ عبادت ہو سی عبادت دے ٹائم ہے۔ یا کبیر و کبریا امداد کر، خالق ارض و سما امداد کر۔ یا کبیر و کبریا امداد کر، خالق ارض و سما امداد کر۔ کفر غالب ہو گیا اسلام تے، کفر غالب ہو گیا اسلام تے، صدقہ خیر الورا امداد کر۔ کفر غالب ہو گیا اسلام تے، صدقہ خیر الورا امداد کر۔ اور قوم مسلم مشکلاں وچ گر گئی، قوم مسلم مشکلاں وچ گر گئی، تُویں بس مشکل کشا امداد کر۔ تیرا گھر ہے ہر دلئی دارالامن، تیرا گھر ہے ہر دلئی دارالامن، اپنے گھر تا نہ مرا امداد کر۔ تیرا گھر ہے ہر دلئی دارالامن، اپنے گھر تا نہ مرا امداد کر۔ لاج تینوں چادر تطہیر دی، لاج تینوں چادر تطہیر دی، دیاں دی عصمت بچا امداد کر۔ لاج تینوں چادر تطہیر دی، دیاں دی عصمت بچا امداد کر۔ اور توجہ، وقت دے فرعون تو منگ دین مدد، وقت دے فرعون تو منگ دین مدد، اپنے در تو کر عطا امداد کر۔ اور مغربی تہذیب ہے عریانیت، مغربی تہذیب ہے عریانیت، بنت حوا دا خدا امداد کر۔ مغربی تہذیب ہے عریانیت، بنت حوا دا خدا امداد کر۔ اور دیس ساڑے نو سلامت رکھ صدا، درد دی ہے التجا امداد کر۔ صحیح آمدن برسر مطلب الرجوع المقصود۔ صحیح تعلق بنتا ویندے ہیں نبھاون کان گھر لگ دے، تعلق بنتا ویندے ہیں نبھاون کان گھر لگ دے، سنے زر مال جاگیراں بھرم سکھ خاص کر لگ دے۔ قبلہ طائب صاحب جناب دی نظر، وفا کوئی لفظ مومل نہیں، وفا کوئی لفظ مومل نہیں، اے دیہن لاگ بہما گے سنگت دی پگ بچامن تے امامہ دے وسر لگ دے، سنگت دی پگ بچامن تے امامہ دے وسر لگ دے۔ توڑے قسمت کی بھی یہاں سے سجن دل دے تشی یہاں سے، اساں روڑے دی زادے چوی تیری لوڑاں دا می یہاں سے۔ توڑے قسمت کی بھی یہاں سے سجن دل دے تشی یہاں سے، اساں روڑے دی زادے چوی تیری لوڑاں دا می یہاں سے۔ تیری سکھ دے قصیدہ خان، تیری شہرت دی نی یہاں سے، تیری سکھ دے قصیدہ خان، تیری شہرت دی نی یہاں سے۔ طائب صاحب تیری سکھ دے قصیدہ خان، تیری شہرت دی نی یہاں سے، تینوں کیسر چوائی رکھیا ہے بھامے بنجر زمین یہاں سے، تینوں کیسر چوائی رکھیا ہے بھامے بنجر زمین یہاں سے۔ اور امیرہ نال رل کے مار جھل کے ہون تا پک ہوئے، امیرہ نال رل کے مار جھل کے ہون تا پک ہوئے، تیرے آج بھی اسی لگ دے تیرے کل بھی اسی یہاں سے، تیرے آج بھی اسی لگ دے تیرے کل بھی اسی یہاں سے۔ جدہ کوئی نایا نال اسی یہاں سے، ہون ملک دے مان کرے نہ ہے، قربانیاں گزرے وقت دیاں ویندہ ہولی ہولی تو وسرے نہ ہے، تے نک انگلی ٹنڑ سکھامن دے ودائب سے چون لہے نہ ہے، آج درد کھلو کے ٹبیاں تے قد ساں دے نال مچے نہ ہے، تے مینوں آج کل او سنگڑیندہ ہی نہیں جس بشر دی درد سے آپا، مینوں آج کل او سنگڑیندہ ہی نہیں جس بشر دی درد سے آپا، جائیں دی ساج دے گل دا قیمتی گہنا، جائیں دے بھرم دی انگل دی چھاپا۔ طائب صاحب اتبار دے راگ دا شک بندہ ہے، اتبار دے راگ دا شک بندہ ہے، کر بیٹھا غلط علاپا، اے دا مطلب ہے او میرا مجرم نہیں میں اپنا مجرم آپا، اے دا مطلب ہے او میرا مجرم نہیں
میں اپنا مجرم آپ چنگے وقت رسیا لکھ واری موک اوکھے چ موڑنا نہ یا چنگے وقت رسیا لکھ واری موک اوکھے چ موڑنا نہ یا بے شک امداد نہ دے میں آپ پر حوصلہ تروڑنا نہ یا تے کنڈا مانگ میں بخت دی چڑتل دا میرے ہاں وچ پوڑنا نہ یا ہوندہ جرم تا درد ناراضگی کائی نائی میں نو کہیں پیچھے چھوڑنا نہ یا ہوندہ جرم تا درد ناراضگی کائی نائی میں نو کہیں پیچھے چھوڑنا نہ یا صحیح چلو لگ دے پھرم نہ ٹیکانو چھڑا درد سواب پر رکھیں چلو لگ دے پھرم نہ ٹیکانو چھڑا درد سواب پر رکھیں گلہ مٹھیاں مٹھیاں کر کر کے دل سجن دا شاد پر رکھیں تے اسی توڑ دے کول تے قائم رسا طائب صاحب اسا توڑ دے کول تے قائم رسا جتی اتنی داد پر رکھیں چنگا کرنا سگن تا کوئی ڈر نہیں چنگے آئیاں یاد پر رکھیں چنگا کرنا سگن تا کوئی ڈر نہیں چنگے آئیاں یاد پر رکھیں بڑی مہربانی کہ بھامیں پیڑا اندر نو کھا چھڑیا دکھ کئی نو دستے ہیں جتھائی بھامیں پیڑا اندر نو کھا چھڑیا دکھ کئی نو دستے ہیں جتھائی ازمائش دے نیزے جھل جھل کے بھلا پیڑ چو نسدے ہیں جتھائی تے وقت جدن دا درد اجاڑے ہے وقت جدن دا درد اجاڑے ہے کہیں ٹیکتے وستے ہیں جتھائی او اے بھی آکھے آیا روندہ وقت میں موڑ کدی ہستے ہیں جتھائی جدہ نال آئیں آنکھیں چہانج کائی لائی لکھے اوپرے ہستے ہاسے جدہ نال آئیں آنکھیں چہانج کائی لائی لکھے اوپرے ہستے ہاسے رلے بہ کے گور بھائی والیاں دے ایک دوے نو دستے ہاسے تے اسے ہجر اخیر نہ کھیڑ دکھایا جن دے حال تو نستے ہاسے تھٹے سا بھر کے ہون درد کھیندہ ہے کدی اسی بھی وستے ہاسے چنگے سجن جی ہونن کھان مگرو کمزور کجاک ہو ویندن ہوئے ٹیک تا جھاکے لے ویندن بوز دل بے باک ہو ویندن تے خود غرض تا انجدہ بھرم وجیندن جو گرے بان بھی چاک ہو ویندن لجی درد بچیندن سجنانو بھامیں آپ ہلاک ہو ویندن تسی بخت عظیم دے کافلے دے آج مہری تے سالارو تسا بخت عظیم دے کافلے دے آج مہری تے سالارو اسی مسجد وڑے ہی کوڑے ہاں تسی مندر وچ سچیار ہو مہربانی تسا بخت عظیم دے کافلے دے آج مہری تے سالار ہو اسی مسجد وڑے ہی کوڑے ہاں تسا مندر وچ سچیار ہو تے افسوس خدا دی خلقت وچ ودے چون ونڈے دے پیار ہو حق منگن دے جور میں حق دارانو تھان درد گھتیں دے مارو اور توجہ دوڑے تے بیلی صرف زبان دی حد تائی بنے ہو ڈھڈو سانگا جوڑیا تو ہے نہیں بیلی صرف زبان دی حد تائی بنے ہو ڈھڈو سانگا جوڑیا تو ہے نہیں واس لگ دیاں درد غریب دے پاسے رخ میں اردہ موڑیا تو ہے نہیں تے زردار دے خوف تو نفرت دا زردار دے خوف تو نفرت دا کڑ جان کے توڑیا تو ہے نہیں بڑا دل آکے ڈانگ جیون تے اس قابل چھوڑیا تو ہے نہیں اور جدہ مڈھو دے یار مریندہ ہاں ساری عمر مریمنا ہویا جدہ مڈھو دے یار مریندہ ہاں ساری عمر مریمنا ہویا سجنا دیا سانیاں بے تکیاں پل پل جھڑکیمنا ہویا تے نا اگلیاں ہومنا رلن تے رازی طائب صاحب نا اگلیاں ہومنا رلن تے رازی تے نہ نکھڑ سکی منا ہویا چسکائی نہیں درد حیاتی دی مجبوری عجیمنا ہویا چسکائی نہیں درد حیاتی دی مجبوری عجیمنا ہویا تے سجنا دی پھیٹ دا کوڑا گھٹ ساری زندگی پیمنا ہاسے سجنا دی پھیٹ دا کوڑا گھٹ ساری زندگی پیمنا ہاسے خدمت دے بدلے واہ قسمت پل پل جھڑکی منا ہاسے نہ علم جو درد وفا دے جور میں آج تائیں دھرکی منا ہاسے کیتی لگ دیا گھٹ نہیں مارن دی ربو کے ڈانگ جیمنا ہاسے آپ کھو واندن
اپنی واریاں تے تیری واری بخت ڈال ہے خوہ باندھے اپنی واریاں تے تیری واری بخت ڈال ہے تینو کہیں پوچھنا ہے ان پھردیاں تے ہمتالا زور ازمال ہے تے چلو درد غریب تے ترس لکھا بھلا اپنے کان کمال ہے جیڑا ڈھلی ہوئی روتے چکام آوی کوئی حکت سجن بچا لائے ساری زندگی ذہنچ ماضی دا ماحول سنبھال کے رکھی جیڑا کیتا ہی درد نبھاون دا او کول سنبھال کے رکھی تے چنگے لگ دے کھڑے ہوئے بات نہیں لب دے چنگے لگ دے کھڑے ہوئے بات نہیں لب دے اے بھی حال سنبھال کے رکھی متا کئی دیو بخت جواب چا دے بھی کشکول سنبھال کے رکھی متا کئی دیو بخت جواب چا دے بھی کشکول سنبھال کے رکھی اللہ پاک رلایا ہے تے رل گئے ہیں ہون نکھڑن دی سوچے آئے نہیں اللہ پاک رلایا ہے تے رل گئے ہیں ہون نکھڑن دی سوچے آئے نہیں دیسا نوکری تو آدیا نسلان دی نوکر تو ہاتھ چوے آئے نہیں تے باقی ساریاں درد تو ہاں دیا منسی باقی ساریاں درد تو ہاں دیا منسی پر ایک اوڑو کرے آئے نہیں تیر خان میں تو سنگت دی یار کٹھوڑی کھس کے میں نو لے کر چھوڑے آئے نہیں میں تو سنگت دی یار کٹھوڑی کھس کے میں نو لے کر چھوڑے آئے نہیں سیرائیاں رات نبھا ویدن ہر مار حالات دی سائے کے دیکھ ویدن ڈنگ زدگانی دے سجڑا تو وکھرے آ رہے کے تے تینو بھولے درد منامے ناسی غربت تو بھیڑے پائے کے بھامے جیڈے یوٹ کمزور ہو میں تامی بھارت چیلڑ بائے کے بھامے جیڈے یوٹ کمزور ہو میں تامی بھارت چیلڑ بائے کے کہ تیرے کوڑ نو سچ دی بکل دے وچ افسوس پناہ دے بیٹھا تیرے کوڑ نو سچ دی بکل دے وچ افسوس پناہ دے بیٹھا دوئی غلطی ہے لوڈ دی حد ٹپ کے تیرو سر تو راہ دے بیٹھا تے میں خود نو درد مغالتے وچ ساری عمر دا پھا دے بیٹھا اور تو تک قدمہ چبان دے قابل آؤں تیرو دل جا دے بیٹھا مہربانی سانو پاک کے بھائی واجد خان سانو پاک کے پیاری سار دا نہ ہے لگی جدن بھی کاسا سا ہس پایا سانو پاک کے پیاری سار دا نہ ہے لگی جدن بھی کاسا سا ہس پایا تیری جنہ کے نام تو افضل ہے تا یار بے واسا سا ہس پایا اور نفرت دی سان دی نوک ہوتے آئی طلب دی چاس اسا ہس پایا بھاوے درد مکان مقدر ہاتھوں آکھے آئے ہس اسا ہس پایا تیرے جائے ہم درد دا ہاتھ ہوئے کمزور حالات دا ڈر کیڑا تیرے جائے ہم درد دا ہاتھ ہوئے کمزور حالات دا ڈر کیڑا رب چانن تیری قربت دا کئی کالی رات دا ڈر کیڑا اور جیڑے پاسے درد نگاہ پھیرا سرکار دی صورت دس دیئے جدہ کچھ بھی اور دسیدہ نہیں سن موڑ کائنات دا ڈر کیڑا پاک قیمتی ہوندی ہے سر نالوں مول راٹھا مانگ جلائیے پاک قیمتی ہوندی ہے سر نالوں مول راٹھا مانگ جلائیے چنگے سوچی ہو دیا نسلان دے پاک جائی دے نال وٹائیے تے لبے پاک تا سر دا کی فائدہ سر پاک تو نہ صرفائیے بھامے بچتی ہوئے سر دیتے ہیں پاک درد ضرور بچائیے تے چھوٹ سنگتا مگر قبیلے ویدن چھوٹ سنگتا مگر قبیلے ویدن اے رشتہ ہی درد عجیب ہے سجڑا دیا گجیاں مرزاں دے ہن ہوندے سجن طبیب ہے چنگے سجن تا ہومن ہر کئی نو شاءاللہ ساری عمر نصیب ہے جیتے سجن نہ ہومن قسم خدا دی ہوندہ ہو انسان غریب ہے آخری شعر میں سنیندہ پیا ایک دوستی نظر اشارتاً کہ بندہ لگ دیا نال کجاک ہوندہ ہے زار نال بنیندہ شی نہیں بندہ لگ دیا نال کجاک ہوندہ ہے زار نال بنیندہ شی نہیں گھٹ تک دن کوٹھے سانگیا دے مضبوط جے رکھیے نہیں تے پتہ لگ سیا لوڑ دی فصلاتے لگتھا جدن امداد دا می نہیں کدی فرق نہ گھتے آدھی گر ویلے تو جو ویکھے درد شریح نہیں اللہ حافظ